الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی ہم نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا پاک جمعۃ المبارک چ رل مل بہان اپنی بارگاہ چ قبول و مقبول فرماوے۔ پیارے دوستو، میں تواڈے سامنے اللہ دے قرآن چوں ایک آیت پاک تلاوت کیتی ہے تے تہاں کو علم جو قرآن شریف دے ہن 30 سپارے تے پڑھی بیٹھو اکثر سارے اللہ دا جیڑا قرآن ہے ان دی ہر آیت وچ ہکو جہاں ذکر کانی ہوندا، کہیں آیت وچ اللہ کریم نے نماز دا ذکر کیتے، کہیں آیت وچ اللہ سہی زکات دا ذکر کیتے، کہیں آیت وچ اللہ سہی خیرات دا ذکر کیتے، کہیں آیت وچ اللہ سہی تلاوت دا ذکر کیتے، کہیں آیت وچ اللہ سہی ہدایت دا ذکر کیتے، کہیں آیت وچ اللہ سہی محبت دا ذکر کیتے، پر ہی آیت وچ اللہ سہی والمحبوب دے عشق دی غیرت دا ذکر کیتے۔ عرشیں والا رب فرمیندے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، فرمائنے میں اللہ نہیں جوڑیا کہیں بندے دے سینے وچ ڈو دلی کو، حالانکہ اکھیں ڈو جوڑیم، کان ڈو جوڑیم، لب ڈو جوڑیم، ہاتھ ڈو جوڑیم، قدم ڈو جوڑیم، کل عضو ڈو جوڑیم، تے دل کیوں ہے کہ ہی واسطے جو دل بھی ہے کو ہوئے، دل بھر بھی ہے کو ہوئے، او مکانی ہے کو ہوئے، وچ رہنا لا مہمان بھی ہے کو ہوئے۔ ہاسیوں کیڑا مہمانے جائندی خاطر رب جوڑیا ایہو مکانے، بولی اعلی حضرت دی زبانے فرمائنے دل ہے مقام حب محمد رضا سمجھ، جس دل میں یہ نہیں وہ جگہ خو کو خر کی ہے،
فرمائنے دل اوہا دل جیڑی آقا دی منزل جتھا میرے مدنی جا جھوکاں کائنی او دل نہیں کوڑا دل ہے میرے مدنی کریم دا ایک دیوانہ جائندہ نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک موقع تورات دے ورکے چین دے میرے سونے نبی سائیں تو کھڑا سنے دے مسلمانو تورات بھی اللہ دی پٹھی ہوئی آسمانی کتابے سیدنا موسیٰ علیہ السلام تے نازل تھئیے انجیل حضرت عیسیٰ علیہ السلام تے نازل تھئیے زبور حضرت سیدنا داود علیہ السلام تے نازل تھئیے تے قرآن شریف میرے سونے محمد تے نازل تھئیے یارو ہانتا سارے کتاباں آسمانی اللہ جا پچھا ہویاں تے سارے کتاباں حقاں لیکن جیڑے ویلے سیدنا عمر فاروق تورات دے ورکے چیندے میرے مدنی سائیں کو کھڑا سنے دے سیدنا ابو بکر صدیق فرمائنے عمرہ یکا تلاوت چمست نہ رہے وہ مدنی دا چہرہ نوری تا دیکھ عمر سے فرمے دن قسم رب دی جیڑے ویلے میں نگاہ اٹھائیے میری دید جو مدنی دے چہرے تے گئی ہے ای میں سرخی نظر آئیے جی میں انار دے دانے نپڑے پہ ہو فرمائنے جائیں ویلے سرکار دے چہرے تے جلال ڈٹھم ورکے ڈھائے گن مدنی سہیں دے قدم پیا چومیندہ آدھا پہ یا رسول اللہ رجنا تھی میڈا کریم تیری کتاب کو میں کافی منے سا قرآن دے ہو گئے میڈا کتاب میں والدہ چیسا رضیتو باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ عبد محبوبہ سوا رب دے بے رب دی میں کلور کہنی تیرے دین دے سوا بے دین دی لور کہنی تیرے قرآن دے بغیر بھئی کتاب دی میں کلور کہنی جائے کو مٹھا محمد ملے او قوال کئی شہدی تھوڑ کہنی میرے مدنی کریم فرمائنے لو کون موسیٰ حیل عمرہ جیڑے نبی دی کتاب کھڑا سنے دی یہ اللہ جو ہوں نبی سیدنا موسیٰ کو بھجواوے ہاں وہ بھی میں محمد تو دل لٹواوے ہاں تورات نہ پڑھیا حضرت موسیٰ بھی میں محمد دے قرآن دی تلاوت فرماوے یارو معلوم تھی دے اے محبت جیڑی یک طرفی نہیں ہوں دی ایویں غیرتی یک طرفی نہیں ہوں دی ایویں محبہ دے میرا محبوب سوا میرے بے پاس جھاتی نہ پاوے ایویں محبوبہ دے میرا محب بے نل اصلون علاوے یارو معلوم تھی دے سوا مصطفیٰ کریم دے بیا یار نہ دھاری اپنی قسمت چٹ پدھرے نہ پیا ماری وہ یار دل وچ ہووے تے محمد کریم دھیان وچ ہووے تے محمد کریم ہی جہان وچ ہووے تے محمد کریم وہ حد مک گئی ہے کہ اون جہان وچ ہووے تے محمد کریم
مسلمانو تو کون تے میں کون صحابی رسول اللہ دا عاشق میرے اللہ دا جائندہ نا حضرت سالبہ رضی اللہ تعالیٰ عنہ جیڑے ویلے میرے مدنی کریم جنگ تبوک دی تیاری فرمائیے جڑا عشاء دی نماز مکئیے فرمائیے میرے غلامو فجری جیڑے ویلے فجر دی نماز تے آواہے جنگ دی تیاری کرتے آواہے یارو ایمان نہ لکو ہاں جڑا سرکار فرمیندے حسین جو فجری جلنے دے سیر کلم کرامنے دل کنو پچھو ہاں سارے ہم دے ہن یاد نکل ویندے ہن لیکن قسم رب دی جڑا مدنی نماز دی سلام والئیے جڑا عاشق تے دید میرے مدنی دی پئیے ساری جماعت کفن بھر پوش لگا رہیے کفن کچھ پئی کھڑل ہاتھ تلوارا چئی کھڑل مدنی دے آنکھے تے جند گھولانڈی بڑی جلدی فرمائی کھڑے جائیں ویلے سرکار سارے عاشقین دی جماعت لٹھئے حضور کو خوشی آئیے تے اللہ سے فرمائے میرا یارا اس سارے کو جنگ تے نہ گھن وانج ادھے کھڑائی وان جیرے مدینے وچ دین پڑھا میں نہ ادھے نال رلائی وان جیرے وان تے تلوار چلا مسلمانو جہاداں دو قسم جائیں ایک چھوٹی جہاد بئی وڈی جہاد چھوٹی جہاد جیری کافریں تے تلوار چلا من نل تھی دیئے وٹی جہاد جیری رلیے کو دین پڑھا من نل تھی دیئے اللہ فرمائے محبوبہ انہیں کو وانڈ چاہ ادھے بہن دین پڑھا من ادھے جلنتے دنال جنگ جل فرما سرکار فرمائے میرے صحابہ اللہ سیندہ آڈر ایمیں ہے انہیں ہاتھ جوڑے میرا کریمہ آڈر تا ہندہ ایمیں ہے لیکن توہاں فرماؤ توہاں مدینے باسو یا جنگ تے ویسو فرمائنے میں تا ضرور ویسا انہیں یا کہ سونا وال نہیں چھک دی تو منیہ تلواری وچ اساں لک بہو گھر دے دیواری وچ نہیں چھک دی محبوبہ اساں دی طبیعت بک دی کائنی دل سادی ٹک دی کائنی یہ تائیں جنگ تے جامنے اساں سر تے محمد تے قربان فرمامنے تے یہ تائیں مدینہ دیرا لامنے اساں تے دے قدمے سر جھکامنے سائیں جتھا تو ہو سے اسائیں اتھائی آمنے اللہ سائیں کو عرض کیتی ہے محبوب میرا مولا ایتا نہیں جھلی دے اے آدن ویسوں تا سارے ویسوں اللہ فرمائے محبوبہ انہیں دے دل کو راضی کرنڈی خاطر وال پکھے چاپا جیندہ پکھا وے نال رلئی ونجو جیندہ پکھا ناوے ان کو اتھائی کھڑئی ونجو مسلمانو ڈو ڈو دے پکھن لیکن سارے صحابہ روندے کھڑن ربا خالی نا والامی جنگ تے ونجانڈا پکھا میڈا دی میرے مدنی کریم دے رنگے ہوئے فرمائنے یار اتھاں جنگ تے ونجانے چ خربوزے نہیں مل دے سیب نہیں مل دے مٹھائیاں نہیں مل جاں اتھاں تا جند گھولنی پم دیئے کیوں اتھائی کھڑانے چ رون دن جنگ تے ونجانے چ کھل دن فرمائنے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے پر میں نے جندہ پکھا ونجن دائے اندہ مسکار نہیں مکدا جندہ اتھائی کھڑن دائے اندہ مسکار نہیں مکدا گڑھی دا شہنشاہ خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیندن میاں اتھاں کھل ہس اتے مسکار وہوا اے رو رو من پیٹان دی کار وہوا ونجانا لے مسک دے ویندن کھڑانا لے روندے تے ڈسک دے ویندن چھیکڑی پکھا پہ ڈو جوانے دا ایک دینا سعید
دینا سال بے سعید دا بکھا ونجن دا پے سال بے دا بکھا کھڑن دا پے دھار کدیس آدھے میڈا کریمہ سعید دا مانے بختے والا سالب دا مانا تھیندے لومڑی محبوبہ بختے والا نال رلئی ویندی لومڑیاں روجاں کھڑئی ویندی نئی چھک دی محبوبہ میں تے کوں او بھلیاں نال نبھین دے ہر کوئی مندیاں نال نبھاتے صحیح آدم دا کریمہ چنگے کو ہر کوئی ہاں نال لیندے بریاں دا آسرا محمد جرا سینے نال لیندے پتہ آج محبوب میں کو کیوں پیا نکھڑیں دے میرا کریمہ ملت لئی جلو میرے بکھے والے سعید کو کھڑے جلو میں کو ڈال رلئی جلو حضور سینے نلاتے فرمائنے میرا عاشقہ میرے میں محمد کو لانا سوا رب دی رضا دے بے پاس جھاتی پانا یا رب تیرے نل میں دعویٰ دے جدہ میں جنگ مکے ساں جدہ مدینے قدم ٹھیکے ساں ساریاں کنو پہلے تیکو میں محمد بھاکل پہ میرے مدنی کریم دے رنگے ہوئے سرکار فرمائے رونا ذمہ وار مایا مدینے بھی مائے ہو ساں تیری کبارہ لے نگینے بھی مائے ہو ساں جے اگر تیرے سینے وچ عشق محمد دی برات ہو سے تو بعد چپج سے پہلے تے کنوں موجود تیری کبارچ محمد دی ذات ہو سے جتنی مدنی سمجھایا عاشق دا دل جھلی جانے چنی آیا مسلمانو عاشق فرمیندن و یار عاشق دے سینے وچ ایویں صبر باہندا کائنی جیویں پروڑ دے وچ پانی رہندا کائنی جیویں پروڑ پانی کو نہیں تھرا سکدا عاشق دے سینے وچ صبر ہی نہیں آ سکدا فرمائنے جتنی مدنی سمجھایا عاشق روتے وال پچھوں پیا آیا جدہ مدنی کو دوڑ ڈٹھے دوڑ ہوئے پگ ڈھے گئیے جتی لہ گئیے ہانج وہ گئیے میرے مدنی لہ پن گھوڑے کنوں آنکھیں نے آو یارا میرے ہاتھ وچ ہاتھ ملا آوے میرے ہاتھ دا مانا بھی سمجھ اپنے ہاتھ دا مانا بھی سمجھ میرا کریمہ کیا مانا تیرے ہاتھ دا کیا مانا میرے ہاتھ دا فرمائنے میرے ہاتھ دا مانا میں تے کو کتھائی نہ رولے ساں کبر حشر دی ذمہ واری جیساں تیرے ہاتھ دا مانا اکھ ویک گیو میرے دیدے وچ کان ویک گیونی میرے شونی دے وچ دل ویکھ گیو میں محمد دی یاد وچ وہ دیکھے تا میں کو دیکھی سنے تا میں کو سنی سکے تا میرے کتے سکی جڑا مدنی سمجھایا عاشق روتے واپس آیا رو روتے آلایا آدھے شالا مول سلامت نے ماں راہ وچ لڑ دن چور وہ مسلمانو اندے سینے وچ میرے محمد دے عشق دا نور ہا لیکن نفس امارہ بھی تا نال ضرور ہا
میرے مدنی کریم ڈیوٹیاں لا چاہن فرمائنے جڑے دو صحابہ دے پکھے پین اندے پکھے والا جنگ تے گے او با پکھے والا اندے گھر دی خبر رکھے سودا سود گھندیندا رہے فرمائنے حضرت سالبہ سنگھ دی ڈیوٹی ہے جڑی او حضرت سعید دے گھر دی لگی ہوئی ہے چند دی گزرین پیغام ہے بھیرا سالبہ اسا کو کاٹھیں دی ضرورت ہے فرمائنے جنگل ویندے کاٹھیاں کٹھیاں کریں دے ایک گنڈھا سٹ گے بیا گنڈھا سٹ گے تریجا گنڈھا باری شیطان چاہ دیے گاری آدھے سال با تو در کھڑکے سے بی بی کو ڈالے سے ول پردہ کر اندر ولوے سے ول تے کو ڈر دے سے اے وزنی گنڈھائی گردن تروٹ پوسی یارو یہ دیکھ نکڑی کندھی ہے دروازہ نہ کھڑکا ایہو گنڈا نکڑی کندھی کنو اندر بھوکا جا جلدی گردن وندا جا وہ مسلمانو جد شیطان غلط راہ دکھائیے ایمان نہ لکھاں کہیں مسلک دے وچ بے دے گھر جھاتی پاون دی اجازت ہے بھلا حالانکہ گنڈھا رکھ سکدا سٹ سکدا لیکن شیطان جو غلط راہ دکھائیے حضور فرمیندن وہ گردن ترٹ پوی تا گردن بھناوی لیکن بغیر اجازت دے بے دے گھر جھاتی اصلو نہ پان فرمائنے شیطان جو بھولے گالے اے نکی کندی گولتے جو نیڑے گئے ایندہ گنڈھا بھوکا منہا اندر بی بی دا تازہ غسل کر زلفیں کو کنگھی فرما منہا جڈائی گنڈھا سٹے تھاکا جو تھے ایمیں بی بی نوجوان جڈا زلفیں کو ہٹیں دیئے جڈا دیوار دے نظر کریں دیئے جڈا سال بے سیندی بی بی ڈال نگاہ رل گئی ہے ول طبیعت ہوش کنو بدل گئی ہے شیطان دی چالی رل گئی ہے مسلمانو بے ہوش تھیتے جڈا ترپ ماریس کندھی کنو بی بی کو پکڑن دی کوشش کی تھی اس لیکن صدقے ونیاؤں پاکم نہ توں جن کو مدنی حقیقی رنگن لئی گیا بی بی زہرا دی کنیز بڑھائی گیا جیڑے ویلے غیر مرد کو امدادی ٹھس بی بی دھروک پئیے کمرے وچ پہ گئیے دروازہ بند کرتے روتے آدھی پئیے آدھے او خرج یا اخی نکل ون و بھیراوا نکل ون او کائیں آخی مدنی بیٹھے تبوک وچ کائنا میرا محمد رہ دے دل والی صندوق وچ بظاہر گر کے بستے ہیں میرے مدنی مدینے میں وباطن آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں فرمائنے بھراوا عشق محمد دعوے لئی کھنی جیڑی اکھنل محمد کو دیکھنا میرے اتے ٹکئی کھنی دل تا محمد دادو کھائی کھڑی مسلمانو جڈا بی بی سونی تلقین فرمائیے گئی ہوئی ایمان ول واپس جوش چاہیے ہونا انجو وہندہ ویندے دھاڑی مرندہ ویندے 15 دہاڑے انا 16 دہاڑے خیر نل میڈا محمد جنگ فتح کرتے مدینے پنا سارا مدینہ مبارک دیون کیتے چلیا اے وی مبارک والیے وچ رلیا ساری جا مبارکاں قبول جڈا ہی اٹھا یا حبیبی ابشر بالفوز الکبیر ادے میرا میٹھا محبوبہ جنگ فتح کر رہی مبارک ہوئی حضور جلال دیا کھڑٹھیے فرمائنے او خرج
یا منافق نکل ون وہ منافقہ نکل مسلمانوں یا توادے پہ تھیندے ہن جڑا جنگ مکے ساں تے کو ساری کنو پہلے بھاکل پہ ساں ہون بھولتے جو آخر لئی کھڑے میرا محمد کو مومنے کنو باہر کڑھائی کھڑے وہ یارا جڑا رول گیا بغیر نکاح دے کہیں رے نکاحی نال زندگی نبھائی کھڑے ایمان نہ لکھاؤ بھی تا میرے محمد کو رسائی کھڑے مسلمانوں جیڑے ویلے زنا والی بیماری رل ویندیے ایمان دی کھیتی جل ویندیے حضور فرمائنے اخرج یا منافق نکل ون و منافقہ نکل ون دعوے عشق محمد لئی کھنی دیدہ غیر عورت پئی کھنی میں محمد دا دل تانڈو کھائی کھائی میرے مدنی کریم دے رنگے ہوئے جیرے ویلے سنیے سوال قدمیں ڈٹھے اد محبوبہ بھول پیاں میرا کریمہ میں کنو غلطی تھی گئی ہے صحیح بھاجا چواتیاں چاہ میرے اکھی میں چلا چھوڑے چاہ میرے آنے کٹ گل محبوبہ جی میں دل کریم میں کو سزا دی ویا پر اپنے دروں میں گناہ تڑھایا میرا محبوبہ جیڑا تیرے دروں تڑھیج میں دے اتا ڈوئے جہانے مریج میں حضور دے رنگے ہوئے میرے مدنی فرمائنے بلال سلمان کیا دے کھڑو وہی دے والے وچ ہاتھ پاو دھکے دے باہر کڈ کھڑاو وہ جیڑا میرے مومن دی عزت کے ماں کو رلے بلا نمی سکدا اے جے کو اپنی کچاری وچ امت چرلا نمی سکدا جڑا مدنی جوش دکھایا صحابہ دھکے دے باہر کھڑایا روندہ ہویا جڑا گھر وچ آیا بیا کوئی ولی وارث کہے نہ ہس ایک یتیم بھی ہے جن کو رنگیاب نبی ہے حضور دے رنگے ہوئے جیرے ویلے بابے فریاد لئیے تے یتیم بچی دے کنے وچ آواز گئیے دوڑتے بابے کو چمبڑ گئیے آدھیے میڈا بابا میرے سامنے کو کالانا یتیم دا دل دکھانا میڈا بابا میری اماں دی قبر میڈا جگر چرین دیئے تیری باج میں کو سہارا دین دیئے سعید جنکو کا سنیم میری دل ترٹ دیوین دیئے کیوں رو دی بابا رو دیا دے اماں روندہ تا ہوا میرا محمد میں کم رسول فرمائنے بچی روما کیوں نہ مٹھا محمد میں کنو روس گئے جڑا دسیا جو مدنی روس گئے ہی کنو گڑی دھار بچی دی نکل گئے آدھیے بابا جے محمد روس گئی جھگا بوس گئی کملا تھی گئی مٹھا محمد روسائی بیٹھی اجانی گھر وچ دیرے لئی بیٹھی اٹھی جلدی منا نتایو کہر خدا آدھے بچی منا ونڈے سارے ہیلے مکایا بس ایک ہیلا دل وچ بچایا میں سندہ میرا محمد زلدہ کریم ایکو بم بھمدہ دھروں یتیم نال میرے محمد دی وکھری سکیم اماں تو یتیمی ظلم کو مٹھا محمد مڈا دے روتے آدھیے بابا جے میرے جلن نل
مانی دے میرے پرانے چ قدم نہیں گسی جول میرا بابا بوچھن سیر کنو لہیں دیاں ایہے وال حضور دے قدمے ون رکھیں دیاں محمد محمد جول کریں دیاں یتیم تے کریمے مہونے منڈا دے دیاں آدھے بی بی ای نہ کر جرم میرے ہومن جرم ہومن میرے تے وال رولن تھے نانا میری بچی میرے بالے میں ہاتھ پئی جل میرا پٹکا میرے گل میں پئی جل میں کو گھلے دی جل میں گھلی دا جلا متا لکھا دکھی پوے سونا محمد مدی پوے مسلمانو او گھلے دی ویندیے بابا گھلی دا ویندے محمد محمد کریں دے ویندے نیر وہن دے ویندن آدے ویندن خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے میرے مدنی جلال چل حضور ہی کے خیال چل فرمائنے او بی بی خمسانہ جی مٹھا محمد سہی فرمائنے چون گھل اگر میں کو چونے پیو کو چھوڑ دے یہ پیو کو چون دی میڈے نہ لگا ڈھات روڑ دے روتے آدھے سیاں گھول گھتا سارا خیش قبیلہ ایک مدنیہ تیرے نہ تو ایک پل دور نہ تھی ماشاءاللہ تیری ظلف دی ٹھڑی چھان تو آدھے میڈا کریمہ لکھ واری پیو ماں چھوڑے ساں تیری گلی کنو منہ نہ مڑے ساں اندہ بابا جنگلیں دے منہ کرتے روندہ ویندے آدھا ویندے میری بچی ای محبوب کو کانڈ لامینا ایندے قدمے کنو سیر اپنا چامینا میں جانا میری قسمت جانے اور رت روجے اوپر نبھیساں ایہو داغ قبر گھن ویساں یہ ماہی معاف نہ کیتا میں رو منڈی بس اسنو کہنا کرے مسلمانو ترائے دیہاڑے رونے ترائے راتی جنگلیں وچ رونے ایندہ رومن وال عرشیں تے رب کنے پنے اے سیرے فوندہ رومن نہیں پنا میرے مدنی فرمے دل جڈا بھی جتھا بھی میرا امتی اندے خوف چنیر وہاں باندے اپنی عرض عرشیں تے پوجا باندے جیرے ویلے فرمائنے بندہ نیر وہاں باندے ہکی ہنجتے عرشیں والے کوئی منا باندے حضور دے رنگے ہوئے ترائے راتی رونے ترائے دی رونے ایندہ رومن جدہ عرشیں تے پنے اللہ سین جبریل کو پچھے محبوبہ سوا تے دے بیا کوئی کہنوی سال بیدا سین پائے بھی منیج گیا تو بھی منیج ون محبوبہ جدہ بھی اللہ دا حکم ہے مسلمانو میرے مدنی تا آپے کہیں نہ جھیڑا نہیں لیندے رب دے طرفوں جھیڑا لیندن جدہ رب منی جے محبوبی معاف کریں دل فرمائنے سلمان آدھے جی تھی ونیا قربان فرمائنے وانجوے گولا میں دارولیا جوان آدھے میڈا کریمہ کالا دا ہمیں ونجوئی کو رولو آجادی ونجوئی کو بولو فرمائنے وجیڑے رولیں دل اوہے تنگولے
وہ میڈا قریب ماترہ دیہاڑیں دریا پتہ مشرق گے پتہ مغرب گے کتھ گولوں تے کتھ نہ گولوں فرمائنے مجھے نہ تھی وہ مٹھے محمد کو ساری خبریں ذرے ذرے تے میں محمدی نظر فرمائنے مجھے نہ تھی وہ او فلانی جاتے ونجو پہاڑے وے ایک پاسوں جھکارے وے آجڑی کھڑا رون دے وے ہوں کو میں محمد یار دی تارے وے ونجو آجڑی کنو پوچھو ہوں کو پتہ حضرت سلمان فرمیندن جیرے ویلے میں گلیں دیے حضور دی دسی ہوئی نشانی تے پنا دیکھاں تا بکر والے روجے بے حالے میں آنکھیں میں بکر والا میں کو سال بے سہیں دی خبر دے آدھے میں کو کیا پتا سال با کونے آنکھیں میں یار جائیں کو مدنی قریب دے آج کے دی خبر پئی کہنی اون کو تاروں مانا لی اٹکل آئی کہنی وہ جیڑا ندیاں واہی کھڑی معلوم تھیندے جھاتیاں پئی کھڑی آدھے سیاں بھی آتا پتہ کہنی لیکن ایک جوانے جائندے اکھیں وچوں ہنچوں دا طوفانے اون دے رومن کو دیکھ روندہ سارا جہانے آنکھیں یار کیا ان دی نشانی ہے آنکھیں رات دام دے درخت دی لڑی نلوال بدھیں دے ٹنگیت مدینے دے منہ کر نیر وہیں دے پر میں نے یارو ہو سال وائے گھرن جل میں کوں میں تاؤں کو سڈانا یا آدھے کریمہ نہ تیہندہ مل دیتے کوں نہ مل دے میں کوں جڑا دھرات ڈھل سی ہی درخت کنوں دی آواز نکل سی بہرے یار بہرے ادھرات کو تو بھی جلی تھے میں بھی جل سا فرمائنے قسم رب دی جڑا ادھرات تھائیے اسارے کنے ہوں دی آواز آئیے جڑا ونجتے ڈٹھم کیا پیا دہدا ظلفاں لڑی نال بدھی کھڑے ٹنگیت کے جھوٹے بھی مریندہ کھڑے نیری وہیندہ کھڑے مدینے دے منہ کرتے الیندہ کھڑے کھڑا دے لڑ لگی دی لاج کو پال محمد تونے جو آئے والڑیاں ایویں چنگیاں دے گل پم جل بریاں پیوے جل پیتاں پالڑیاں مسلمانوں جڑا سلمان سے روندہ ڈٹھے پر میں نے لہیا وہ جوانا ربی منیج گئی سید العربی منی یار کتنی خوش قسمتوں سے جن ہوتے رب رسول راضی تھی فرمائنے جائیں ویلے سنیس جو ربی منیج گے سید العربی منیج گے وال خوشی جو آئیے نہ وال چھوڑن دا ہوشے نہ لڑھی تروڑن دا ہوشے والدہ گچھا اٹھائیے تڑپ دا جوان کی تھائیے ویندہ دے خوش تھی فریدہ شاد ول او دکھڑے کو نہ کر یاد ول اجھو جھوک تھو آباد ول یہاں نینی وہندی حکمنی مسلمانوں فرمائنے ہون خوشیاں ویندہ کریں دے آدھے اجھو ویساں مدنی دے نالین چمے ساں کئی دی مجھے جتانی موج نالہ سے گلکڑی کائنا چھوڑے ساں اے آدھے وانتے بھاکلیاں پیساں غیب دا فرشتہ دے رب دے عشق دا دعویٰ کی تھی اجان ایک بار بھی یہی تکڑے ساں ایمان نہ لکھاں عاشقی بھلا تھک دن سیاں حضور دے امتحانے کرنے اے تا تو ہیں میں جرے سبحان اللہ کھینیا کھینیا تھک ویندے وے عاشق نہیں تھک دے جو آدھے وے گھین بس مولوی دا زور لگ دا تا پہ اے چابی آلے کھڑونے کہنسے ساری طاقت لگ بلا سبحان اللہ کوئی زور دا جو آکھو بلا پتہ لگے جو یارے حضور دے عاشقن جرے اے حضور دے عشق انہیں دے سینے منور جو ہے ہر وقال لو تے سبحان اللہ بچے
فرمائنے ہن عشق دا غیب دا فرشتہ پیا دے رب دا فرمانے ایک تینک نو بار بیا چوے ساں آدھے میں منہ نہ مڑے ساں میرے ڈاں شاد رہنے میں اگر تجھ کو مسرت ہے تو میں ناشاد ہی اچھا مجھے ناشاد رہنے دے مجھے شکوا نہیں آباد رکھ یا برباد رہنے دے مگر للہ میرے دل میں اپنی یاد رہنے دے مسلمانوں جڑا روندا ہویا پنے مغرب کو حاضری تھائیے محبوب مغرب دی نماز شروع فرمائی کھڑن سورت حاجی کھڑن اللہ کو متقاصر حتی زرتم المقابر کیا مانائندہ مسلمانوں تے کمیں کمانے دی ضرورت ہے لیکن ان کو ضرورت نہ ہے قرآنی عربی ہا سنانا لجوانی عربی ہا مانا سوچے سا آدھے مدنی کھڑے فرمین دن اللہ کو متقاصر اے جہر سا حوث سے چپت ہوئے ساکو یاد نہ کتوے حتی زرتم المقابر چیتائی قبری دے مونا ڈٹھوے سب کو یاد نہ کتوے سونی استدھار نکل گئی اس آدھے جے اگر مدنی دلو منی دا آمن سیتی میڑا نصیب نہ تھی اے جیڑا محبوب میں نے لئی کھڑے اندار تجن رنج لکئی کھڑے ہائے قسمت میں تا مدت رنا کوشتیاں جو حضور کنے پنا نہیں لائم کارن سکھوے میاں پائے پلڑے دوڑے دکھوے میاں مسلمانوں جدہ سنیے جو حضور راضی کائنی وڈی دھار کدیس زیرہ پھٹ گئے منہ کنو تھی لہو دا گھٹ گئے چوتھی صفحے چروندہ پہ تڑپ دا پہ حضور سلام والے فرمائنے سلمان جی تھی ونیا قربان وہ گولیں میں دا نکھڑیا جوان آدھے قبلہ گولایا ہونے حاضر تھیں دے فرمائنے کوڑ نہ مار اتحیات کنو پیچھے جبریل ٹو رہے آدھے ماہیات سال بے دامن مک گئی سیاؤں دا سارا ہیلا چک گئی رب دے ان ساری رنج بھولئی ونجو نکھڑے یار کو سینے لئی ونجو جاڑا مدنی ویندل حضور نیر ویندے وہیندل جاڑا مدنی کو ڈٹھس نیمانی کھنال پیا دے اب نزا کی تکلیفیں برداشت نہیں ہوتی تم سامنے آ بیٹھو دم نکلے باسانی مسلمانوں میرے مدنی جھکتے بوسے بھی دیندے بیٹھن حضور سیدھے نل لیندے بیٹھن جدہ حضور ان کو جھولی وچ پایا عاشق دروہوں ویلے مکلایا سارے صحابہ روتے آدن ربا یا اچھا موت پہنہا مردیں ویلے تا محمد دی جھولی وچ ہوا حضور فرمائی کو غسل دیو کفن پو ول جنازہ پڑھیں دوں جنا جنازہ تیار تھے آنکھیں او کریمہ جنازہ پڑھاو فرمائی نے جنازے کو دیرے تو ہم دیر فرماو گلی گلی وچ ہو کا دیواو آنکھوں وے بارکا مدنی سال بے سین المنید گئے رب بھی منید گئے جڑا ہو کے ملین یتیم بچی دے کرنے آواز گئیے بی بی پھولیں دے ہار چین دیئے دھوکڑیاں مریں دیئے آدھے ویساں بابے کو ہار پویساں راج راج بھاکلیاں پیساں خبر نہ ہس کفن ون تکے
جدا حضور دی کچاری گئی ہے ہاتھ جوڑتے اجے میرا کریمہ سنیے میرے بابے نال منیج گیو فرمائنے مائی منیج گیا میرا رب بھی منیج سائیں میرا جھیڑا تا تیرے طرفوں ہاں آنکھیں تا میں بھی منیوا فرماما بابے کو بھاکل پاما فرمائنے ہاں ماں تو ہی منیج والا سائیں سارے تا بیٹھے نا میرا باقی تھائیں فرمائنے سامے دیکھ کھٹ تے جھوک لئی پئی چادر چٹی پئی پئی جدا ڈیڑے گئیے جدا موکنو چادر ہٹائیے کفنی تے دید پئیے ڈٹھے تے آجے دھاڑو میڈا بابا مبارکی او مدنی کو منڈائی ویندی پر رے مکلاوہ چوک لڑائی ویندی میں یتیم کو قیدے سہارے کھڑائی ویندی مسلمانوں جڑاؤں دی دھاڑائیے مدنی بھاجتے بچی کو بھاکل پئیے فرمائنے اماں جڑاں تیری چیخ نکل گئی عرش دی چوٹی حال گئی اماں ونڈا مائے تے چون تو سائیں کیا ونڈیں دو فرمائنے جے صبر نہ کر سکیں ہونے تے دا پیو جیوے ساں ہونے تے کو ملے ساں جے صبر چا کریں ایکو جنت دی ٹکٹ دے ساں تے دا ابا میں محمد بنوے ساں زہرا تیری بھین بنے ساں عائشہ تیری ماں بنے ساں آدھے گول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنیاں تیرے نہ تو ایک پل دور نہ تھی ماشاءاللہ تیری ظلف دی ٹھڈڑی چھاں تو میرا کریمہ تے جی ابا ملے زہرا جی بھین ملے عائشہ جی ماں ملے اجنہ میں کو خدا ملے سرکار جنازہ جدہ پڑھے ولا صحابہ فرمیندن دفنامن پہ ویندوں حضوری نال ٹر دے ہم دینا لیکن حضور پورا قدم نہیں رکھیں دے حضور پبیں تے انگلی تے ٹر دے ویندن آکھے سے یا رسول اللہ مجمع اتنی تکائی نہیں سہی اے پورا قدم کیوں نوے رکھیں دے فرمائنے 7 اسمان دے فرشتے میرے یار دے جنازے پڑھن فرمائنے توہا کو پتہ کانی میں تا دے دا کی میں لتانا انہیں کو وہ سونا توہا دے دے میں کھڑ رہو اسان دفنے سوا فرمائنے رب دا آدھارے محبوبہ یہ تانی عاشق قبر تک خوشحال ہوئے مٹھا محمدی ہی دے نال وہ مسلمانوں جے سچی توبہ ہائی رب بھی راضی ہا سید العرب بھی راضی ہا فرشتے جنازہ پڑھن کتے آئے کھڑے آن آج بھی اگر غلط نگاہ دی بجائے آپاں کہیں دی عزت دی حفاظت چکروں سونا محمد دی راضی تھی سے میرا رب بھی راضی تھی سے اللہ حاضر قبول مقبول فرماوے اے موضوع جرات طویلے محبت اللہ گالی ڈھیر سارا وچھن لیکن ٹائم کو دیکھتے میں ایمیں قلیل چاکیتم شاہ صاحب نا چپر سن انشاءاللہ جمعہ پڑھ دوں وآخر دعوانا ان الحمدللہ